یہ ہیں پرانے لاہور کی وہ تنگ اور تاریک گلیاں جن کے اندر بڑی بڑی حویلیاں ہیں ان ہندو خاندانوں کی جو کہ 1947 کو اپنا سب کچھ یہاں پر چھوڑ کر ہمیشہ کے لیے انڈیا چلے گئے، اور اس کے بعد ان گھروں کی آج 2025 میں حالت کیسی ہے، یہ بھی آپ کو بتاتے ہیں۔ اس کے ساتھ ساتھ وہ گھر دکھاتے ہیں، وہ مذہبی عبادت گاہیں دکھاتے ہیں جہاں پر ہندو سکھ کمیونٹی کے لوگ رہتے، ان کے بچے رہتے اور ان کے بزرگ رہتے۔ یہ آپ دیکھ سکتے ہیں، پرانا لاہور ہے، اندرون لوہاری گیٹ، اندرون بھاٹی گیٹ، اندرون موری گیٹ، اور یہاں پر جو سب سے خاص بات ہے، پرانے محلے تھے، ان کے کیا نام تھے، وہ بھی آپ کو بتاتا ہوں۔ ویڈیو اینڈ تک دیکھیے گا، کیونکہ یہ بہت ہی معلوماتی ویڈیو ہے ان لوگوں کے لیے جو پاکستان میں ہیں اور ان کا تعلق لاہور سے ہے، یا وہ لاہور سے جا چکے ہیں انڈیا، یا پھر لاہور سے جا چکے ہیں کینیڈا، امریکہ، آسٹریلیا وغیرہ۔ تو ویڈیو شروع کرتے ہیں۔ تو پرانے لاہور کی بات کی جائے تو یہاں پر محلوں کے نام اور کوچوں کے نام جو ہے نا، وہ کچھ اس طرح تھے: کوچہ کالی ماتا، کوچہ بلا مل، پانی والا تالاب، وچھو والی گلی، کوچہ سندر داس، گمٹی بازار، سید مٹھا بازار، کوچہ گوسائیاں، کوچہ شاہیاں، کوچہ سیٹھ ہرپرساد، کوچہ گلزاری والا، کوچہ کوٹلی کپورا، کنہاری بازار، چھتا بازار، مچھی ہٹا بازار، سوہا بازار، کوچہ کتیالاں، کوچہ بال متا، پاپڑ منڈی، کوچہ کشمیریاں، گلی بانیاں، کوچہ شامی حکاں، کوچہ منج کٹاں، کوچہ رام جی داس، کوچہ سرکی بنداں، کوچہ کھڑک سنگھ، کوچہ حاجی الہی بخش، موری بازار، کوچہ درزیاں، عوامی بازار، کوچہ شعبیاں، کوچہ داراں، کوچہ دھوبیاں، تحصیل بازار، کوچہ داروغاں، کوچہ رحمت راج، بازار حکیماں، کوچہ میاں فضل دین، کوچہ کاغذاں، کوچہ جوگی محلہ، بازار سمیاں جو کہ ہیرا منڈی والی سائیڈ پہ آ جاتا ہے، کوچہ شہباز خان، سیٹھاں والی گلی، بارود خانہ بازار، کوچہ جمعداراں، چونہ منڈی، فرشی بازار، کشمیری بازار، کوچہ راجپوتاں، موتی بازار، کوچہ اچاریاں، کوچہ درگاہ داس، کوچہ بھائی چیت رام، کوچہ چودھریاں، سوتر منڈی بازار، کوچہ قادری، کوچہ محمدی، کوچہ ملا وزیر، کوچہ داروغہ نزول، کوچہ موٹا سنگھ، کوچہ موتی ٹبہ۔ اس کے ساتھ ساتھ پرانی کچھ گلیاں اور کٹریوں کے نام اس طرح تھے: نیویں گلی، بڑی گلی، وڈی گلی، کٹری واسی، کٹری باوا، کٹری سائیں اختر حسین، کٹری شمس، کٹری آغا گل، کٹری شمس، کٹری بنگلہ ایوب، مندر والی گلی، گجر گلی، نیا بازار، گلی دھوبیاں، گلی جوڑیاں، بوہڑ والی گلی، گلی گھماراں، گلی چومالاں، گلی میاں منگو، گلی پت رنگاں، گلی پیر تاج، اور بہت سارے نام ہیں جو کہ ابھی مجھے فی الحال اتنے ہی یاد تھے۔ دوستو، لاہور کی آلریڈی بھی بہت ساری ویڈیوز اپلوڈ کی ہیں اور آپ کمنٹ بھی کر سکتے ہیں کہ لاہور میں آپ کے بزرگ 1947 کے وقت کس محلے میں رہتے تھے، کون سی گلی تھی۔ تو میں بھی کوشش کروں گا کہ آپ کو آپ کے ان بزرگوں کی نشانیاں دکھا سکوں۔ ابھی ہم نے بہت ساری اس ویڈیو میں چیزیں آپ کو دکھانی ہیں، آپ نے ویڈیو کو چھوڑنا نہیں ہے، میرے کہنے پہ ویڈیو دیکھنی ہے اور ابھی سے ویڈیو کو لائک کر دیں، کیونکہ بعد میں پھر آپ کو یاد نہیں رہے گا۔ ٹھیک ہے جی، اب مزید آگے چلتے ہیں۔ پرانے لاہور دا تھڑا کلچر بڑا مشہور سی، جتھے سارا دن خواتین اور مرد بیٹھ کے تے گپاں لاندے سن تے انجوائے کردے سن۔ چلو تھوڑی گل وی کرنے آں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اچھا، کی ناں اے تہاڈا؟ محمد اقبال۔ تے اسیں ایہہ کتھے بیٹھے آں ایس ویلے؟ اسیں بیٹھے آں سید مٹھے بازار دے۔ تے تسیں ایہہ دسو کہ تہاڈی جیہڑی پیدائش ہے یا جے تسیں وڈے ہوئے ہو، کتھے ہوئے ہو؟ ایتھے ہی، ایتھے ہی۔ ایس اندرون لاہور دے؟ اندرون لاہور ہی۔ تے جیہڑا اسیں سندے آ رہے آں بچپن دے وچ کہ تھڑا کلچر بڑا مشہور ہوندا سی، پیار محبت سارے۔ دسو تھوڑا کی اودوں ہوندا سی؟ بھائی، اودوں بڑا پیار محبت سی۔ سارے گلی محلے والے سارے کھڑے آ کے بہندے ہاں۔ گلی محلے منجیاں منجیاں ڈاہ کے سوندے ہاں، کوئی ایسی گل نہیں سی ہوندی۔ تے ہن تے ہر بندہ اپنی کنڈی لا کے سوندا اے، تے ڈر خوف توں، تے جو حالات آ گئے نیں۔ تے تھڑا کلچر ہلے وی ہیگا کہ ہن مک گیا؟ ہن گھٹ گیا۔ وجہ؟ ایس وار گھٹ گیا کہ غربت بڑی ہو گئی اے۔ وڈے بندے مر کھپ گئے نیں، چھوٹی کلچر جیہڑی پھڑن نہیں پیندی، اوہ موبائل ہی لگی ہوئی اے۔ تے جیہڑا اندرون شہر اے، اگے تے رہندے ہوندے سن لاہور دے واسی، ہن کارخانے بڑے آ گئے نیں جتیاں دے۔ ہے ایس طرح ہی گل؟ ہاں جی، کارخانے بڑے ہو گئے نیں، جگہ جگہ تے کارخانہ بن گیا جتیاں دا۔ گھراں گھراں ہی کارخانے نیں۔ جنہاں نوں وچاریاں نوں نہیں آسرا، اوہناں تھلے دکان بیٹھک کرائے تے دے تی اے، تے چل جا کوئی کرایہ ہی آئے گا پیا۔ تھڑیاں دا جیہڑا ماحول نا، بہت زیادہ ختم ہو گیا۔ تے جیہڑے ہیگے نیں پرانے بابے وغیرہ ہے نیں ہلے کہ ہن؟ اوہ زیادہ گزر گئے نیں، گزر گئے نیں زیادہ۔ ٹھیک اے۔ بہت گھٹ رہ گئے نیں بابے، ایویں چند ہی رہ گئے۔ اچھا، میں سنیا کہ اودوں لوک جیہڑے نا، اوہ بھاویں باہر سوسائٹی چ گھر بنا لیندے سن، لیکن پرانے لوک اندرون نہیں سن چھڈدے۔ نہیں سی چھڈدے بھائی، اوہ تے اوہناں دی اولاد دھکے نال لے جاندی سی، لیکن اوہ جاندے نہیں سی۔ ایتھوں جاندے نہیں سی، اوہ اولاد دھکے نال لے گئی، جیہڑے گئے نیں وچارے اوتھے جا کے فوت ہو گئے نیں، اوہناں دا دل ہی نہیں لگا اوتھے، دل ہی نہیں لگا اوہناں دا۔ تے اپنا بیبیاں دا وی ایہی ہوندا سی، اندر تنگ گلیاں چ بیبیاں وی بہندیاں ہوندیاں سن؟ ہاں، تنگ بازار دی گلیاں منجیاں ڈاہ کے سوندے ہاں۔ لوک وڈا بندہ آیا، اوہناں نے پردہ پُردہ کیتا تے اوہ چلا گیا۔ میرے بندہ کی ہو کے بہہ جانا، وڈے بندے دی بڑی حیا سی کسے وقت، ہن اوہ حیا وی نہیں رہ گئی۔ ہن کوئی چھوٹے بچے نوں موڑو، چلو گھر دوڑ تے تہاڈا سدھا ہو جائے گا۔ اوہ وقت آ گیا۔ تے اودوں؟ اودوں بھائی، اوہنوں دوروں دیکھنا کوئی آ رہیا بابا تے اسیں لک جانا۔ ہن دیکھے دوڑ لائی نہیں، ساڈے گھر شکایت پہنچا دے گا۔ اینی حیا سی۔ اینی حیا سی، ڈر سی۔ ڈر ہوندا سی کہ آہ وڈا بندہ آ رہیا، اوہ بیٹھے آں، چھوٹے آں، بچے آں، تھلے تے بیٹھے آں، اوہنے گھر شکایت لانی ساڈی۔ تے اوس توں پہلے غائب ہو جانا کہ یار اوہ آ جائے گا تے اچھی گل نہیں، گھر جا کے شکایت لا دے گا۔ تے تھڑیاں دے اُتے پڑھے لکھے، ان پڑھ؟ بڑے بڑے پڑھے لکھے بندے بھائی تھڑیاں دے بہندے رہے نیں۔ جیہڑے اچھے بندے ہن، اوہ بہندے ہن تھڑیاں تے۔ دوسرے بندے وی تھڑیاں تے بہندے سن، لیکن تھڑے the culture ختم ہو گیا بالکل۔ پر اندرونِ بھاٹی گیٹ محمد رفیع دا وی گھر اے، اوہدے بارے چ کوئی سنیا؟ آہ، محمد رفیع بھائی، اوہناں دا اک حمام ہوندا سی۔ اوہ حمام دے اندر اوہناں دا وڈا بھرا کم کردا ہوندا سی کٹنگ کُٹنگ دا۔ اوہ اندر بہہ کے جو رات نوں محفل لگدی سی نا، تے چار پنج یار دوست اکٹھے ہو کے آئے نا رات نوں، اوہناں نے کہیا، "بچے کوئی گانا ہی سنا دے۔" اوہ ساری ساری رات محفل لگی رہی اوتھے، تھڑیاں دی وی لگی رہی اے، حمام چ وی لگی رہی اے۔ تے فیر جناب نکل گئے۔ فیر آس پاس اوہناں نوں اک بندہ ملیا ہونا تے یادگار کوئی اوہناں دی محفل سی، اوتھے اوہناں نوں لے گیا۔ اوتھوں بندہ فیر اوہناں نوں کوئی انڈیا لے گیا۔ تے یار توں اوتھے چل، تیری آواز اے، ایتھے جیہڑا نا نہیں حساب نال لگنا، اوتھے تیری بڑی عزت ہوئے گی۔ اوہ گئے نیں انڈیا، انڈیا اکو واری پاکستان آئے نیں، مڑ کے نہیں آئے۔ اوتھے اوہناں نے بڑا نام کمایا، بڑی آواز سی، اوہناں نال دی آواز اجے تک نہیں آئی تے نہ آنی۔ اچھا، بھارت دے بہت سارے ایسے ایکٹر اور ایکٹریسز نیں جنہاں دا تعلق لاہور توں سی یا اوہناں دا تعلق کسے ہور وی علاقے توں سی، لیکن لاہور دے وچوں پڑھے سن۔ ایہہ سارا محلہ امیر ترین ہندوؤں دا آ گیا۔ سارے رچ ہندو اس محلے میں رہتے تھے اور ان کے تین تین چار چار منزلہ جو حویلیاں ہیں نا، وہ اندرونِ شہر کی تنگ گلیوں میں آج بھی واقع ہیں۔ بتایا جاتا ہے اتنے اتنے بڑے گھر کہ جب 1947 کی پارٹیشن کو مہاجرین انڈیا سے اپنا گھر بار چھوڑ کر پاکستان آئے تو ایک ایک گھر میں 10 10 خاندان آباد ہوئے۔ اتنے بڑے بڑے یہ گھر اور اتنے زیادہ کمرے ان میں موجود ہیں۔ اب یہ گھر موجود تو ہیں، لیکن ان کے جن کو یہ الاٹ ہوئے تھے، وہ کم ہی یہاں رہتے ہیں۔ وہ اندرونِ شہر سے دوسرے علاقوں میں، کھلے علاقوں میں جا چکے ہیں، جہاں پر پارکنگ ہو سکتی تھی۔ پہلے زمانے میں جتنا امیر آدمی ہوتا تھا، اتنا ہی اس کا گھر تنگ گلیوں میں ہوتا تھا، سیفٹی پوائنٹ آف ویو سے، کہ ڈکیتی نہ کوئی کر سکے، گھوڑا جو ہے نا وہ بھاگ نہ سکے سامان چرا کے ان گلیوں میں۔ لیکن آج کل ان جو بڑی بڑی عمارتیں ہیں، ان کے اندر زیادہ تر جو جوتے بنانے کے کارخانے ہیں نا، وہ بن چکے ہیں۔ اور آپ کو جو بھی دروازہ کھلا ہوگا، اگر اندر آپ دیکھیں گے تو کوئی نہ کوئی کاروبار ہو رہا ہے۔ لیکن ایک چیز دوستو کلیئر ہے کہ جو پرانے لاہور کی ایک پہچان تھی، ثقافت تھی، وہ اب ختم ہوتی جا رہی ہے۔ یہ بند دکانیں اس چیز کا ثبوت ہیں کہ اب تھوڑا سا لاہور تبدیل ہو گیا ہے۔ یہ جو تھڑے تھے، سب ویران ہیں۔ کوئی کوئی آپ کو پرانی دکان نظر آئے گی کھلی ہوئی۔ زیادہ تر اب نئی مارکیٹس، نئی دکانیں بن چکی ہیں اور باقی جو پرانی دکانیں تھیں، وہ اب کھنڈرات کا منظر پیش کر رہی ہیں۔ یہ آپ دیکھیے گا، یہ بھی ایک پرانی بلڈنگ جس میں کسی دور میں کاروبار ہوتا تھا اور آج آپ دیکھ سکتے ہیں بالکل یہ کھنڈر بن چکی ہے، جیسے کسی جنگ کی تباہ شدہ عمارت۔ اچھا، یہ ایک جھروکا میں نظر آیا ہے، یہ دیکھیے گا، لوہے کا بنا ہوا اور اوپر خوبصورت کھڑکیاں اور ان کے نیچے ڈیفینیٹلی کوئی دکان ہوگی۔ اب یہ شٹر نئے ہیں، دکان پرانی ہے، لیکن یہاں پر کلچے لگ رہے ہیں، نان، ٹھیک ہے نا۔ یہ جناب آپ دیکھ سکتے ہیں، اندرونِ شہر آپ کو دکھا رہا ہوں۔ آج بڑی محنت سے یہ ویڈیو تیار کی ہے ان لوگوں کے لیے جو لاہور 1947 والا لاہور دیکھنا چاہتے ہیں۔ یہ بھی دیکھیے گا، چھوٹی اینٹ سے بنی ہوئی ایک حویلی کی جو باقیات ہیں، بالکل یہ بھی تباہ و بربادی کی طرف جو ہے نا وہ گامزن ہے۔ اور اس کے نیچے بھی ایک دکان ہمیں نظر آئی ہے، لیکن یہ جو پرانا دروازہ ہے نا دوستو، یہ اصل اس بلڈنگ کا حسن تھا، جو کہ اب بالکل ایسے لگ رہا ہے کہ جیسے کوئی جیل کا منظر ہے۔ لیکن دوستو، یہی وہ پرانا لاہور ہے جو کہ بزرگ آج بھی اپنے اس لاہور کو یاد کرتے ہیں اور یہ گلیاں ان کو آج بھی مس کرتی ہیں اور وہ بزرگ ان گلیوں کو مس کرتے ہیں۔ اسی طرح وقت کا جو سلسلہ ہے، یہ آگے کی طرف گامزن ہے۔ نئی نسل آ جائے گی، اسے کیا پتہ ہوگا کہ پرانا لاہور کیسا تھا۔ یہ جو دکانیں ابھی آپ دیکھ رہے ہیں، بہت جلد ان کو بھی گرا دیا جائے گا۔ یہاں بھی نئی دکانیں یا گھر یا کوئی مارکیٹ بن جائے گی، اور اس کے بعد پھر لاہور جو ہے نا، وہ صرف اس طرح کی ویڈیوز میں ہی رہ جائے گا جو ابھی آپ دیکھ رہے ہیں۔ اللہ حافظ۔